امام عالی مقام علی ابن ابی طالب اس فرمان دے وچ انسان نو زندگی دا ایک درس دیندے پے ہیں کہ انسان نو چاہیدا ہے کہ اللہ نے جو نعمتاں نازل کیتیاں ہیں، اللہ نے جو رحمت دے دروازے کھولے ہیں، صاحبان اگر انسان ایک لمحے کن غور کرے، فکر کرے، ٹھنڈے دماغ دے نال سوچے کہ اے جیڑیاں رحمتاں ہوندیاں پیاں ہیں، اے جو فضل و کرم ہوندا پیا ہے، کیا انسان انہاں نعمتاں دا اہل ہے؟ تو حقیقتاً انسان نو تھوڑی جی غور و فکر کرن دے بعد اے واضح طور تے معلوم ہو ویسی کہ انسان انہاں نعمتاں دا اہل نہیں ہو سکدا۔ ایتا اس دا فضل و کرم ہے، ایتا اس دی رحمت ہے کہ او دیندہ پیا ہے، او فضل کریندہ پیا ہے۔ امام عالی مقام انسان نو اسے پاسے متوجہ کریں دے پہ ہیں کہ اللہ نے جو تیرے تے نعمتاں دے دروازے کھولے ہیں، جو تیرے تے فضل و کرم کیتا ہے، انہاں نعمتاں دے شکرانے دے طور تے اپنے مال نو اپنے عزیز و اقارب تے خرچ کر، اور مال خرچ کرنے کدی تنگ دلی تے کم ظرفی دا مظاہرہ نہ کریں۔ صاحبان فکر و نظر اگر مال نہ ہوئے تو کم از کم انہاں دے نال پیار و محبت، عزت و احترام تے نرم مزاجی نال پیش آؤ۔ صاحبان فکر و نظر گفتگو کرن دی خاطر میں جس عنوان دا انتخاب کیتا ہے وہ ہے نرم مزاجی۔ اس عنوان دے تحت چند معروضات میں تواڈی خدمت عرض کرنا چاہنا۔ امام عالی مقام علی امیر المؤمنین علیہ السلام ارشاد فرمیندے ہیں کہ جڑا شخص نرم مزاج ہوئے وہ انسان اپنی قوم دی محبت، اپنے قبیلے دی محبت ہمیشہ باقی رکھ سکتا ہے۔ یاد رکھے نرم مزاجی تے خوش اخلاقی اے انسانی زندگی دے ایسے سرمائے ہیں جڑے کدی ختم نہیں ہو سکتے۔ امام عالی مقام نے خطبہ دیتا اور اس خطبے دے وچ رشتہ داراں دے نال مالی تعاون دا ذکر کیتا، اور اس تو بعد قوم و قبیلے دے نال پیار و محبت دی اہمیت نو دسیا۔ ویکھو صاحبان جدن انسان امیر ہوندا ہے تو اکثر اس سے تکبر آویندا ہے، اپنے خاندان دے لوگاں نو تے عام غریباں نو کوئی اہمیت نہیں دیندا، انہاں دے گھر آمن ونجن نو اپنی عزت دے خلاف سمجھیندا ہے۔ اگر خاندان غریب ہوئے تو اپنا تعارف اس خاندان دے حوالے نال نہیں کرویندا۔ امام عالی مقام علی ابن ابی طالب اس فرمان دے وچ انسان نو زندگی دا ایک درس دیندے پے ہیں کہ انسان نو چاہیدا ہے کہ اللہ نے جو نعمتاں نازل کیتیاں ہیں، اللہ نے جو رحمت دے دروازے کھولے ہیں، صاحبان اگر انسان ایک لمحے کن غور کرے، فکر کرے، ٹھنڈے دماغ دے نال سوچے کہ اے جیڑیاں رحمتاں ہوندیاں پیاں ہیں، اے جو فضل و کرم ہوندا پیا ہے، کیا انسان انہاں نعمتاں دا اہل ہے؟ تو حقیقتاً انسان نو تھوڑی جی غور و فکر کرن دے بعد اے واضح طور تے معلوم ہو ویسی کہ انسان انہاں نعمتاں دا اہل نہیں ہو سکدا۔ ایتا اس دا فضل و کرم ہے، ایتا اس دی رحمت ہے کہ او دیندہ پیا ہے، او فضل کریندہ پیا ہے۔ امام عالی مقام انسان نو اسے پاسے متوجہ کریں دے پہ ہیں کہ اللہ نے جو تیرے تے نعمتاں دے دروازے کھولے ہیں، جو تیرے تے فضل و کرم کیتا ہے، انہاں نعمتاں دے شکرانے دے طور تے اپنے مال نو اپنے عزیز و اقارب تے خرچ کر، اور مال خرچ کرنے کدی تنگ دلی تے کم ظرفی دا مظاہرہ نہ کریں۔ صاحبان فکر و نظر اگر مال نہ ہوئے تو کم از کم انہاں دے نال پیار و محبت، عزت و احترام تے نرم مزاجی نال پیش آؤ، کیونکہ خلوص علیہ السلام محبت نو خریدن دا سامان بن سکتا ہے۔ اے نرم مزاجی قوم و قبیلے تے عام افراد دے دلاں نو جتن دا بہترین ذریعہ ہے۔ صاحبان فکر و نظر یاد رکھے نرم مزاجی معاشرے دے وچ سکون و آرام، الفت و محبت، عزت و احترام پھیلا سکتی ہے۔ انج لوگاں دیاں زندگیاں بچ سکدیاں ہیں تے مال و دولت وچ بھی برکت ہو سکتی ہے۔ انسان نو اس پاسے بھی متوجہ رہنا چاہیدا ہے۔ کدی کدا تا انسان آپ بڑا نیک مزاج ہوندا ہے، نیک طبیعت ہوندا ہے، رشتہ داراں دے حقوق ادا کرنے والا ہوندا ہے،
مگر اس دے ارد گرد دے لوگ بہت سخت مزاج ہوندے، اپنی سخت مزاجی دی وجہ تو رشتہ دارانو، قریبی دوستانو، عزیزانو تکلیف پہنچے دے ہیں۔ تو ہر مومن دی شرعی ذمہ داری بن دی ہے کہ مومن اپنے ارد گرد دے لوگاں تے نظر رکھے، اگر کوئی انسان ایسی حرکت کریں دا پیا ہے تو اس نو اپنے رشتہ داراں دے نال تے عام غریباں دے نال نرم مزاجی تے خوش اخلاقی دے نال پیش آمن دی تاکید کریں دا روے۔ انشاءاللہ تعالی اسے طریقے دے نال نرم مزاج انسان دی محبت عزیز لوگاں دے دلاں دے وچ، رشتہ داراں دے وچ، دوستاں دے وچ، احباب دے وچ پیدا ہو ویندی ہے، اور لوگ اس دے نال ملنا، اس نو سلام کرنا، اس کو بہنا پسند کریں دے ہیں، اور او جدن دنیا تو ٹر ویندا ہے تو اس دے حق کے دعائے خیر کریں دے ہیں۔